منت لا کے عبادت سمجھ کے کھلے چہرے نال درود تلاوت فرماؤ سارے بابا۔ دعائے وارث کائنات تہاڈا ٹرایا قبول و منظور فرماوے۔ جیڑا بندہ جڑی جہاں تو جتنے قدم چل کے آئے ذکر دے وارث ہوندا ہر قدم عبادت شمار فرماوے۔ بانیان دا پر خلوص سے تمام بارواں شہنشاہ بادشاہ اپنی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ علماء ذاکرین دا پڑھیا میں حقیر دے چند الفاظ ذکر دے وارث اپنی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ بانیان دے جتنے مرحومین دنیا تو ٹرگین ذکران دا صدقہ مالک درجات بلند فرماوے۔ ذکر پاک جس بندے جس حساب نال حصہ لائے اکبر دا بابا انہوں دی توفیقات خیر اضافہ فرماوے۔ پردے چاہیاں ماما بہناں دیاں سیدہ دیاں مرشدہ دیاں دے پردے سلامت رامن صدقہ حسین دی بہن دے پردے دا بے اولادن بی بی دی اجڑی جھولی دا صدقہ مالک حیاتیاں لے وارث عطا فرماوے۔ پریشانین ذکران دا صدقہ مالک پریشانیاں دور فرماوے۔ لکھاں کروڑاں دی ہر ویلے دی ہر ساہ دی ایک کی دعائے حقیقی آیت اللہ حقیقی مجتہد اعظم یوسف سیدہ دا جل ظہور ہوئے۔ اس قابل بناویں بادشاہ دی نالین تے بوسلے سگوں سخیدہ ظہور ہوئے۔ اجڑا یا ویڑا وسپ ہوئے دھوپاں تے بان علی سین ان شان تے باوے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر پڑھ سکدے ہو تو جکی صلوات تلاوت فرماؤ بابا۔ کوشش کرو کسی مگسیاں لے صلوات تو سا جکی پڑھیے تو مزید جکی صلوات تو پڑھ سکدے ہو ترل کے پڑھو بابا۔ اعوذ باللہ تھوڑا جی آواز کھولیں بابا۔ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات صلوات سارن کو آندھی ہے اسی آواز نال صلوات پڑھو۔ الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين صلوات۔ جڑا بندہ گھروں رومن دی نیت ٹر رہے ابتداء مجلس ہے نگاہ میرے پاس رکھے آنجو آمنی ہیں دے ساکت لے حسین دی زخمی امن رمال آمنے۔ میں کوئی ذاکر بن کے نہیں آیا کوئی ذاکری دعویٰ نہیں نہ کوئی ذاکری منوامنی ہے نہ منوامن دی جائے بڑا کچھ دیتا ہے جڑی پردے چاہی بیٹھی ہے کیوں دی کریمی ہے جولیاں ودا کے باہیں تو خالی اٹھ گئی ہوں میں شام علی بی بی کول بھی نہیں جائی والا سیدت جلیلت مخدومہ
مقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ الحملہ صدیقۃ الکبریٰ لاکھ واری آکھا بابا میں بندے اجن تئی ہائے نہیں کیتی میں کھڑا دا سچی ای رسول دی دھی المدفونت سرانا جڑا دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی کوشش کر آئے تلے واسے تے بسم اللہ کرم بابا جتنے ماری آنکھ وقت ترائی امام میری سائن دے جنازے نال موجود آئیں امیر بندے دا میں ذمہ وار نہیں جیڑا غریب بندی صفتے غریب بن کے آ بیٹھا ہے میں وہ پیا پڑھ دا بابا میں صدقے تھی پووا جڑی بی بی دی آواز دی یعنی منت راوے میرا جنازہ راتی چاوے یا علی منت راوے ہر رات میری قبر دا پارا دے وے یا علی میری قبر دا نشان ایک نہ بڑھاوے یا علی میں مسلمان دی ڈری ہوئی تیری مرضی یار چھوڑا آواز کھول بابا اوکھا نہ کر یا علی منت لاوے ہر رات میری ساری اولاد میری قبر تے گھلاوے بسم اللہ یا علی حسن امیر ہائے حسن امیر اوندا امیرانہ انداز آوے نہ آوے اندھی اپنی مرضی میرے پاس دیکھنے نہیں آدھے حسین آوے نہ آوے اندھی اپنی مرضی یا علی عالیہ محمدی پردہ دارے جڑے دھیاں آلے بیٹھے ہو توالے تو شرمان دیئے آوے نہ آوے اندھی اپنی مرضی بی بی آدھی ہے میری چھوٹی دی بہت چھوٹی ہے ستی پئی ہوئے بے آرام نہ کرے محمد دی اٹھی کڑیے دیکھ دیا علی منت راوے حسین بھاوے ستا پی ہوئے چاہیے ہوئے سیدہ دے ہیں محمد دی نکے وجائے بی بی دی آج تینی میں ڈسایا آج پئی ڈسائنیاں میں بہت زخمیاں میرے زخمہ دے علاج دنائے حسین یا علی جی یادگار محمد بی بی دی یا علی منت لاویں میرے بعد دی کو گھر تھوڑا ہوئے جڑے دھیاں بہنا لے بیٹھے ہو سیدہ دے ہیں محمد دی گھاری میرے منائی میں کو پہ کر دے ہو بی بی دی یا علی آندے ہو میں ہوندیاں میری کاندہ ہو لکھروے دیئے یا علی تو سامنے میں ہونا کوئی نہیں میری دھین و شرم ہوا دے اوہ سنہ کے دادار سیدہ میں تجھے سوال کرے نا میں جواب لے وے جڑی اپنی پاک ہوئے چاچا 5 سال لی عمرے چلی جائے باوے دے سامنے نہیں ویلی لایا قرآن میں سر دے رکھ لینا اوہ بی بی آئی نوے حلال بے حیار دا کوئی نہیں بھر جائیں رونا کر یار رونا کر امتحان نہ کی دے کر بھر جائیاں نالین آدھی چادر رہے ہو میں محمد دی دیا والمغضوبت جہرن میں ویادنانا جدن دھی لٹی آئے چٹا دی آئی سیدت النساء العالمین سین دی ذات اکھاں بند کر کے صلوات ایک سین میری دے مان دی خاطر ایک سین میری دے مان دی خاطر
کئی لاکھ بدماش بلائے گئے رونا لڑے لالچ در جاگیراں دے خط لکھ لکھ کے لالچ در جاگیراں دے خط لکھ لکھ کے بابا 9 لاکھ کئی 5 لاکھ کئی 90,000 آیا گاوی دی خاطر رہی لالچ در جاگیراں دے خط لکھ لکھ کے سین میری دے برکے کیتے کئی لاکھ بدماش بلائے گئے دے لالچ در جاگیراں دے خط لکھ لکھ کے لکھے جنہوں وہی چاہ تھوڑا میں کھول رہا با شبیر دے گل تائیں پہنچن کیتے عباس دے ہاتھ شبیر دے گل تائیں پہنچن کیتے عباس دے ہاتھ ایک وین بابا بھی کرنے وقت جی بابا لکھوری آقا میری نوکری ہے ایک البنین دے شیر دی خاطر کئی لاکھ بدماش بلائے گئے دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے میرے پتہ خوبی نہیں لکھنے والی آنکھ بابا ایک سین میری دے مان دی خاطر کئی لاکھ بدماش بلائے گئے رونا لڑے لالچ در جاگیراں دے خط لکھ لکھ کے بلوا جی میں بزرگ پڑھ دے ہیں انہوں پڑھ لے ہوں بابا کتا لباس کو کربل میں جوا دھید تو جشان شبیر دے گل تائیں آئے پہنچن کیتے تے عباس دے ہاتھ شہر بھائی مجلس میں اپنے حصے دی پڑی کھڑا بڑا رو بیٹھا ہے پہلے عرض کی تھی یہ اتنا تائیں رومنا ہے جتنا محمد دی زخمی دی چاندی ہے کوئی ذاکری نہیں کرنی اے غریب حسین دے قتل دی ساتھ تے قتلنچ مقابلے نہیں ہوں دے سار چاہ دیکھ میلے پاس سے زندگی دا نہیں پتا پردے جڑیاں ماما بہنہ دھیاں آئیاں بیٹھی ہیں پردے سلامت رام نے انہاں دے حصے دا ایک وین کریں نا جتھا یاد آیا دعا کرے سے اللہ دی تقدیر دے فیصلے میرا عمر ویندران دن سچے دا
کوئی ایسا گھر نہیں جن کو موت نہ روئی وتی ہوئے بھیرا بابا مر ویندے راندن غسل مل سی بھیڑ پرے بہ کے روسی چاچا کفن مل دا راندے بھیڑ پرے بہ کے رو دیئے جوانی مانی جنا جایا تیار ہوندہ ہے یوں ملے لوگا دل منجو متام دیوار شاکو ساڑاؤ چاچا بھین کلی نہیں اٹھی سکتی سہیلیاں دے سہارے تے اٹھ دیئے موئے بھرا تے اٹھے آکے جھڑ کھول دیئے رشتہ دار جنازہ چاہندن بھین دا کوئی وش نہیں لگدا دروازے تئیں بھرا دے میت نال ٹرتی ہے جلے دروازے تک آندیے او میرے رشتہ دار کوئی محرم رشتہ سر تے ہاتھ رکھ دے وقت لوگاں دے پاس دے کیا دے یار جنازہ رکھو چاہی کوئی وقت والا ہونا ہے جے آئے نہ تھی بھی وقت مقدر دا گلہ کریں زہان گھنوان کربلا دا محرم اکڑے تھجری ہے جمعہ داری حالائے دوپار ڈھلے ہوئے سائدہ دے خیمے ویچ غازی نہیں غازی دا جنازہ ودا چھوڑ دے چاچا بھیڑ ایک نہیں بھیڑی ترائے بھیڑا ترائین کوئی آدھی برباد مدینہ کوئی آدھی سوئن مدینہ کوئی آدھی ہون برکے نہیں بچ دے چلو میں کنجوسی نہ کرا کربلا دے میدان حسین تو سب تے وڈے قضیے دا نام علی اکبر چاچا اکبر ٹر رہے مستورہ پتھران دا ماتم کیتا لیکن ہائے اکبر دے وین حسن دا یتیم چرا گانے بندہ یتیم بن رہا اے وین کی تونے سارے ہاشمی ٹر دے رہے نہ چاہیں کہ وین کریں دیا رہی ہوں سار چال ایک میرے پاس زندگی دا نبی پتہ ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے چاچا جنا غازی تو رہے برکا لہایا نہیں آسمان دے پاس منہ کر کے دیا واہ حجابا صدقے تھوڑا آواز رے بابا واہ حجابا آئیو سادہ پردہ آئیو سالے برکے غازی گھوڑا تو رہے وین تری سمجھ آ گیا تو مسلح تے دعا کرے سے غازی گھوڑا چورا علی دی وڈی دی آکے واگچ ہاتھ پاتا رونی ہے میری سائن غازی دے پاس لے کیا دی المالا بھینی دا مان سلامت رہوے تیا منہ تمشیر تلائیوان بی بی آجی کال ملڑے نزیوار قیدی والے دیوے پاوڑے ہیلا کہ جو ہے نے کی دیئے بے کڑا فاتح آنے بابا کال ملڑے نزیوار قیدی والے دیوے پاوڑے ہیلا بازار دے چونا ہے یوں میں چورا ابا بازار دے چونا ہے یوں میں چورا ابا ختم میرے حصے دی مجلس تقریباً 22 منٹ ہو گئے میں پڑھ دیا 4 یا 5 منٹ بقایا نوکری تمام راضی راویں زندگی باقی ملاقات باقی اوکھی ملی ہے اجازت تو جو چپ کر گئے سوکھی ملی ہے اوکھی ملی اجازت دریاؤں دے کنارے تے آئے میں تو ڈھیر سارا مضمون چھوڑ گیا مشک بھریے
گھوڑے تے سوار ہوئے چاچا سجاد گھوڑے دی گردن تے لاکیا دے گھوڑا میں ڈولیک مشک میں کو زندگی تو پیاری آئی عباس سادے میری زندگی دی حسرت مشک دا پانی حسین دی دی پیوے گھوڑا دوڑاونا شروع کی تس اتھائی حالت انہوں خیمہ دی کیڑی حالت غریب حسین دی 4 سالان دی دی پیو دو ہی میں آئی ہے جی میں جھک دو پانی آندہ ہے بی بی آدھی روندہ ویندہ ہے ڈسیندہ کچھ لائے سیدہ دے میں صدقے تھی ہوا تو چپ کر گئے عباسوں کو دینے تو حسین صدقے کھڑا تھی دے میں صدقے تھی ہوا اچانک بادشاہ کا اوکھا بدل ہنگئے دھیا دی بابا کون سیدہ دے تو علماش کی پردے بنا ونالا خیمیلا ونالا نوکر سنا ونالا پانی دھیرنا ونالا اوکھا بدل ہنگئے آدھی بابا میں کچھ چاچا لکھا سیدہ دے بیٹا تن چیندہ میں نسیندی جاویں میرے بھیرا کو کیویں مدے مرین میرے امام دھی کچھ آیا بزرگا دھی لچھا کئی لکھ مارنا لے کلا باس مری جانا لے کوئی پتھر مرین دے کوئی تلوار مرین دے کوئی تیر مرین دے کوئی نیزہ مرین دے غازی دی کوشش تلوار میں کھل گئے تیر میں کھل گئے مشک بچے دھیڑے دی پئی ایک ظالم نے بچے وار کی تھا سجا بازو قلم ہویا غازی خیمہ دو منہ کر کے آدھے وائن مسومہ دی ویل ضروری تو نہیں میں سخت بناتا ہوں تو روے ادب سن کئی رونا کر میں ظالم وار کی تھا کھبا بازو قلم آدھے وائن علی اصغر دی ویل ایک ظالم تیر مارا جڑا سجیا کھچ لگا دھی پیو دی جھولی چھوڑنا شروع کیتی ہے قدمات اچلا کیا دی ہو جانے میرا مرد ہے تمہار بھنے تو اپنے کو سال جا میں صدقے تھی واہ سیدہ دیوں میں لے آکھئی جلا بابے دی کمر جھک گئی ہے گھوڑا دوڑائی آندہ ہرملی نسل تباہ ہوئے یوڈیاں تیر مارا جڑا مشکٹ لگا پانی لڑائے سلا کیا لے میں ادرانا پانی لائی غازی دی 32 سال دی محنت لڑ جڑی ہے ایک ظالم دے بچے لوہے دا گرد مارا بازو ہوئے ہیں جڑے پہلے قلم ہو گئے لوہے دا گرد مارا جڑا پاک پیشانی لگا غازی زین چھوڑنا شروع کی تھی بدول گئی تھیں پردے راندے آئیں لتھا جھال کے گرد پیشانی ہوئے تے جھوکا جلیئی علم نشانے عباسی سائنے ہوئے لے کی تے خیمہ وچ آجیں سوچ کے بچھلوں میں عباسی سائنے ہوئے لے کی تے خیمہ وچ غازی گھوڑے تو میری قید دا ہوڑا بسم اللہ کرام بزرگائی غلط کی تیز پردے دارا نال چردے بھرا دی کانی چیئس اور انہی علی دی دھی اکبر دے بابے دے پاس لے کیا دی شبیر میں موسلا دیا تے میں دی پوری کرمن شاچا ساتے بہوں احسان غازی دے دیکھو جیسا اگر مقدر آلیوں میں انہوں بھیڑی جنہوں کو پھراک کو پھانے رہے احسان غازی دے ان دیکھو جیسا مقدر آلیاں ہونیاں نو بھیڑا جنہوں کو پھراک کو پھانے رہے مر بیٹھے
میں اپنی چادر لیندی ہاتھ عباس کو کفا